دوستو حکم آئی بھائی تصدق ہونا دا بھائی ماجی سلطان لالی سے حکم دی تعمیل کر دی ہویا چند منٹ دی حاضری تساں توجہ کرنی ہے استاد عبداللطیف شہدائی صاحب بھائی مارتا پروانہ صاحب بیٹھے نے عقیدت بھائی سخاوت گوھر صاحب ایک منظر کشی کہ لختے جگر دا صدقے تے منظر جدا جدا ہے منظر ویکھنا ہے منظر کی یہی بھائی تصدق کہ ایک پاسے پتر ہتھاں دے ہیٹھ ہے اکھی تے پٹی ہے تے چھری پیو دے آتے جے دوے پاسے پتر ہتھاں دے اتے اکھی کھلیاں تے تیر قاتل دے آتے جے لخت جگر دا صدقہ تے منظر جدا جدا ہے ایک کے منا دی دھرتی دوجھا دی کربلا ہے لخت جگر دا صدقہ تے منظر جدا جدا ہے ایک کے منا دی دھرتی دوجھا دی کربلا ہے کجیاں تے تکیاں اکھیں دے خالق کی راز جانے ادھے بھی آلی بائے ادھے بھی آلی بائے مہربانی بھائی جان ایک اور عقیدہ تنشیر کہ اپنے اللہ تے او دی رضا واسطے بوا خیبر دا بھنن دی چس آ گئی اپنے اللہ تے او دی رضا واسطے بوا خیبر دا بھنن دی چس آ گئی دھرتی کربل دی ساری گواہ بن گئی نال دشمن دے کھنن دی چس آ گئی اپنے اللہ دی او دی رضا واسطے بوا خیبر دا بھنن دی چس آ گئی دھرتی کربل دی ساری گواہ بن گئی نال دشمن دے کھنن دی چس آ گئی میں زندگی میں انجم منجیندہ رہا در بگانے تے جھکن دی کی لوڑ ہے جیڑا قاتل نو شربت پیویندہ رہا ہے ایسے مولا نو منن دی چس آ گئی سیک آوے تے پانی بھی بھاپو ونجے اتو ڈٹھا تے رحمت دا می بن گیا سیک آوے تے پانی بھی بھاپو ونجے اتو ڈٹھا تے رحمت دا می بن گیا جم کے ڈٹھا تے ہر کہیں گڑا آکھیا ڈہ کے جمعہ تے او دی برف پڑ گئی ڈٹھا پترہ تے شبنم دا نام مل گیا نکلے پترہ جو پانی میں یرک ہو گیا کول میرے کے غم دے نشانی نہ رہی توجہ کرنی ہے کول ساڑے کے غم دے نشانی نہ رہی آنکھ چو لڑیا تے پانی میں عشق ہو گیا پانی لڑیا تے دریا دا نام مل گیا کٹھا ہویا تے سارے سمندر بنے چشمہ کھریاں دی رگڑا جو نکلے جڑا آب زمزم دے روپ شفا بن گیا میرے آقا دی انگلی جو نکلے جڑا ساری دھرتی دے لئی آب کوثر ہویا اور توجہ کرنی ہے کہ میں ہاں پاگل دیوانہ سجیندہ وداں روپ پانی دے سارے دسیندہ وداں پردہ حالی حقیقت تو لایا بھی نہیں روپ اصلی میں انجم وکھایا بھی نہیں جیڑا پانی جہاں تے شفا بن گیا بند جی ہویا تا ہک کربلا بن گیا میں ایک چھوٹی جی حاضری بھائی تصدق دے حکم تے بھائی فرد واسطے کوئی دو چار شعر تو سا توجہ کرنی ہے میں انشاءاللہ میں حقیقت جڑی میں انہاں دے نال ساری ملاقاتیں جو ویکھیا ہے میں بیان کرن دی کوشش کرساں
تیری فرحت عقیدت نو زمانے یاد کرنا ہے، اپنے یاد کرنا ہے، بیگانے یاد کرنا ہے۔ تیری فرحت عقیدت نو زمانے یاد کرنا ہے، اپنے یاد کرنا ہے، بیگانے یاد کرنا ہے۔ اور شعر ویکھنا ہے بھائی تصدق تو لفظاں دا کھلاڑی ہوں تے سوچاں دا سمندر ہوں، تیری زندگی مثالی ہا تو مومن تے کلندر ہوں، تیری زندگی مثالی ہا تو مومن تے کلندر ہوں، کسے دا تو بھمبورا ہوں، کسے دے کان مندر ہوں، کسے دا تو بھمبورا ہوں، کسے دے کان مندر ہوں، مرن تو بعد زندہ ہیں تو لیکھاں دا سکندر ہوں، مرن تو بعد زندہ ہیں تو لیکھاں دا سکندر ہوں۔ یار تیرے ورگی سراہی نو میخانے یاد کرنا ہے، اپنے یاد کرنا ہے، بیگانے یاد کرنا ہے۔ اور نوید بھائی شعر ویکھنا ہے کہ تخیل دا سراف آکھاں یا شہری دا کنارہ میں، سکھندا چندر لکھنا ہے تے سنگتاں دا ستارہ میں۔ تخیل دا سراف آکھاں تے شہری، تخیل دا سراف آکھاں یا شہری دا کنارہ میں، سکھندا چندر لکھنا ہے تے سنگتاں دا ستارہ میں۔ حیاتی دا سفر کر کے، حیاتی دا سفر کر کے تے کیتا ہک نتارہ میں، تیری عظمت زمانے تے سجیندہ رہی ہکارہ میں، تیرے تینوں ہمیشہ ہی دیوانے یاد کرنا ہے، اپنے یاد کرنا ہے، بیگانے یاد کرنا ہے۔ اور شعر وکھنا بھائی جان کے بھائی تصدق کے سوچاں دے کے پتھران، سوچاں دے کے پتھران دے بھی ہیرے تو بڑا چھوڑے، سوچاں دے کے پتھران دے، سوچاں دے کے پتھران دے بھی ہیرے تو بڑا چھوڑے، ہزاراں لفظ کھلرے ہوئے نے بہراں آئی سجا چھوڑے، تو ہس دے کئی روا چھوڑے تے روندے کئی ہسا چھوڑے، تو ہس دے کئی روا چھوڑے تے روندے کئی ہسا چھوڑے، تو غزلاں کئی منا چھڑیاں تے دوڑے کئی منا چھوڑے۔ شہری دے بھرے ویلے سہانے یاد کرنا ہے، اپنے یاد کرنا ہے، بیگانے یاد کرنا ہے۔ اور شعر ویکھنا ہے کہ تیرے ورگی لفاظی تے تخیل دی اڈاری نہیں، تیرے ورگی لفاظی تے تخیل دی اڈاری نہیں، وہ اکھیاں دی حقیقت نہیں تے زلفاں دی خماری نہیں، وہ اکھیاں دی حقیقت نہیں تے زلفاں دی خماری نہیں، اداکاری دے کیا کہنے، ادا تیری وساری نہیں، تو حق دے نال ڈٹے آئے تیری شہری بازاری نہیں، جویں انجم نبھائی، جویں انجم نبھائی، جویں انجم نبھائی یاری، یارانے یاد کرنا ہے، اپنے یاد کرنا ہے، بیگانے یاد کرنا ہے۔ اور ایک اور شعر کہ جے لکھیا پیار پریتاں تے جے لکھیا پیار پریتاں تے جے ظلم نے شامبر کیتے ہن، جے مرما لائیاں پھٹاں تے جے زخم جفا دے سیتے ہن، ہائی موری میری رہتل دا او دے جذبے شیر تے جیتے ہن، ان فرحت شہر سدیندے ہن جے جام انا دے بیتے ہن۔ اور حاضری ہوگی بھائی جان تے دو چار مزاج نال